محمد والی محمد صلی اللہ محمد والی محمد واجل فرجا آل محمد بلند صلوات آمین. صادق آل محمد سے کہنے جڑا بندہ ساری ذات کے پرشوں پہ ضرور بھیجے ان کے دل سے کمی نہیں آ سکتی بلند صلوات. ایک سلوات اپنے اپنے ٹرائے دے بہترین ہے جو راست عزت زہرات اوچے واسطے سارے سبق اپنے اپنے بیماراں دی شفا واسطے عزت بل فضل لباس تے بلند ترین سلوات سارے سبق ماشاء اللہ لا حول ولا قوۃ الا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. بلند صلوات الحمد لله للمتقين والجنة للمؤمنين بلند صلوات. والسلام والسلام على انبیاء والمرسلین برزمت مصطفیٰ و صلوات وبسیه و وزیره و خلیفته و وارث علمه علم الولین واللہ خیرین بر رخسار مہدی صلوات الذی ردت له الشمس مرتان ضربت علی فی یوم الخندق افضل عبادت سکلا نعرہ حیدری. او ماں پیو تھی برباد وندے تے جیندا مر پوے پتار جوانے جیند پتار دی مو چھکین لگا پھل نیزے دا تھے کل مرسل حیرانے ودمل کلمو او حسین کو آکھے تیرے اکبر دا عبادت قبول کرے کیونکہ دو جنازے دی برامدگی ہے فضائل دا وقت نے شام تقریباً ہو گئی ہے. ویسے میں اربانی نے اپیل کردا بدے شام تو پہلے مکنی چاہیے اسی نہیں سے چاند ہے مت کہیں دی دھین اور شام ج
جیڈا وڈا رش ہے، رش ویکھ کے اندازہ لگ سکتا ہے جو کسی جوان دا جنازہ ہے۔ ایک مشکل ترین دعا دل وچ رکھو، ایک بڑا قبولیت دا وقت ہے۔ اللہ اس گھر نو اس ویڑے انتامت امام سلامت رکھے۔ تہاڈے حق وچ بہت بڑی دعا کر کے جا رہے ہیں، اللہ سیاہ اہل سنت دور قریب جتھوں کوئی آئے اپنی عزت آواز دے، انہاں دی اکھاں بند ہون تو پہلے انہاں نے ایک ویری ہو جا وکھا، جتھے حسین 9 لاکھ دے درمیان کھلو کے آدھا کیڑی جا غلط ہے۔ بسم اللہ بسم اللہ، انشاءاللہ کوئی زغم مت ہوگا۔ جنہاں علی اکبر نو رومن سہی ذاکر دے پڑھن دی تے لوڑ ہی نہیں، روندا وہ نہیں جن دا کئی نقصان ہوئے۔ جوان دی موت جو پڑھن دی ہے، ہر ویڑے جوان موجود ہیں۔ میں ایک بڑی اوکھی جی دعا منگواں، بار الہا جو تک کسی ماں نو پتر دے ہی نہیں، میرے اللہ جی کسی ماں نو پتر دے میں نہ ہو، ماشاءاللہ اس ماں دا داڑی لاندا قتل نہ ہو۔ رول ویندی انو بھینا، رول ویندی او ماں جن دا مس لاندا مری جاوے، چار روحانیت تے بھی مجلس کلا آ، میرے مولا جدی ہائے نکلی علی اکبر تے غم قبول کر، ہائے جڑی تیرے جگر چ پئی نکل دی گئی، ماں حسین دی راضی ہوئی۔ بڑے اطمینان نال دو وین میں کرنے بادشاہ دا جنازہ، وسیم عباس دے پڑھن دی تا لوڑ ہی نہیں، اے جنازہ ویکھ کے تسی رو سکدے ہو، ماتم کر سکدے ہو، روندا او ہنے جن دا کئی نقصان ہوئے۔ علی اکبر مظلوم کربلا دے ویڑے دے چوکھے نقصان دا نام، علی اکبر دی موت، اور بادشاہ علی اکبر ایو پتر ہی حسین دا جن بھین بھراواں چادراں تے برکیاں چھپا لے۔ گل کرنی سوکھی عزادارو، ہائے کرنا بڑا اوکھا۔ جناب علی اکبر جدا ماں دے خیمے چ آئے، تمہید دیاں گلاں بندہ انہاں مجمع چ کرے جنہاں پتہ نہ ہوئے جو حسین دا قبر سونا کتنا ہے، ماں دے سامنے آ کے پیا دے اماں موت دی اجازت، تے بی بی رو کے پیا دی اکبر عبداللہ ابن جعفر تیار جڑے ملک تجارت واسطے بننا، سارے تو پہلے میرے حجرے چ آندے ہن، میرے تو پوچھ دیا نا آن دی اماں میں فلاں ملک جا رہا، اتھو دا بادشاہ رئیس کچھ تحفے میں اپنی مرضی نال دے سی، کچھ میرے تو پوچھ کے دے سی، آکھو تا چادراں لیا ماں، آکھو تا پردے لیا ماں، برکے لیا ماں۔ اکبر کو میں آدھی ام اس ملک سہرے نہیں بن دے، شیر برآمد بھی اسی رج کے روسو، میں تو پہلے آ کے شبیاں ہی اتنی ہیں، میرے پڑھن دی لوڑ ہی رہی، لطف تا تاں ہاں کوئی زیارت نہ ہویا، کوئی شبی نہ ہویا، ہوں تو رومن دا سبا پہلے ہی موجود ہے، میرے پڑھن دی لوڑ ہی نہیں۔ جڑے ویلے آکھے نا میں اکبر آ دیا اس ملک سہرے نہیں بنتے، گانے اکبر میں ہر ملک دے سہرے تے گانے، تیری جنگ کان منگوائے محلت نہیں جو تو ہنڈا میں، اکبر جھٹ انتظار کر، علی دی نواں دھیاں صندوقاں دے در لہاؤ۔ میں کربلا مولا ایک عالم دین دے مولا سننا فرمایا، 56 معاملہ تے فقط علی دی دھیاں دے نواں سوار، حسین ذات دا غریب نہیں، 28 جنہاں دے تے فقط جوانو دسترخوان دے برتن لدے ہویا، 28 جنہاں دے تے کنیزہ سوارن مخدرات عصمت طہارت دیا، نہ سمجھو تے گل ہی نہیں، سمجھو تے زندگی دا رومنے۔ انہاں ہر امام وچ فرمائے، فرمیندے پے 98 جنہاں دے تے اکبر دی جنگ دا سامان ہو، بی بی آدی اکبر دیاں پوشاکاں زمین تے کھلا ہو، میرا ماسلا اندر نہیں بچدا۔ بسم اللہ مرحبا، بسم اللہ، بڑا رج کرو سو، ہر بی بی نے پوشاکاں زمین تے سٹڑیاں شروع کیتیاں، بی بی نال ٹرنا شروع کیتا، رو کے پیا دی اکبر ہر پوشاک تے ایک ایک قدم رکھ،
علی اکبر پہلا قدم چاہے ماں کھلی رہی ہے، اکبر دوجہ چاہے بہنا کھلی رہی ہے، اکبر تیسرا قدم چاہے تدامن چھکے رہی ہے۔ علی اکبر آدن میں مڑ کے ڈٹھے تو چون سالان دی بہن سکینہ نکے نکے ہاتھ بن کے پیا دی اکبر دینا وطن تو ٹورے ہاسے سگرا ہاتھ نہ پہ وکھرا لے گئی ہے۔ میں رو کے آدی اکبر مجبور ہے بابا نال نہیں گھنویندا، میں تیری منت کرے لیا کوئی سہرا پاوے تکبر بے شک پیا پاوے، پر سکینہ پلو میرا حق بن دے، میں کربلا ہونا نہیں تو سکرا بن کے پلو بدھاوی بھی منگے یا اکبر بھیرا دا پلو بھی بننے، جنہ گلیاں چرونے سر چاوی تو ویکھے میرے لے پاسے او خویلا قیامت بندرا۔ علی اکبر اپنیا سونیاں انگلیاں تو انگوٹھی لہائیے تے بھین دے ہاتھ تے رکھ کے گلی ہو جائی کیتی ہے، عزادار علی دیا دھیاں روندیاں روندیاں مٹی تے بہ گئی ہیں۔ جلوی اکبر بھین نوحان اللہ کے پیاد ہے جدو مدینے جامعہ نکھڑی نو دے میں لے ریالیوں تو سمجھ آئیے تاں تو علی شاہ میں لہائے نکل گئی ہے۔ مظلوم پتر دی گل سڑیے جین ہٹا کے دے اکبر دی داڑی چوم کے پیاد ہے، اکبر باتے او سنو دے جس جیندہ وطن تے ولنا ہوئے تیری اس بھین شام دے زندان اچ رول کے مرون۔ مرحبا مرحبا بسم اللہ۔ بی بی عالیہ فرمایا اکبر تیرے پالن علی ماں میں ہاں، جیڑی وجہ نزول بنی ہے اس ماں دا نا لیلا ہے۔ اکبر جا ماں دا سلام کر، ابتدائی ذاکریت میں پڑھ دیندا ہوں کہ جناب علی اکبر ہی کلے تیز قدم چاہ کے ماں دے خیمہ دے در تے، اے ساڈے علاقے اندر رواج ہے پتر پر نیواں نال ہووے تے شادی جو ایک دن راند ہووے یا دو دن تے ماں پتر دے ہاتھ وچ کوئی چھری یا چاقو پھدا دیں، کوئی جیڈا قریبی دوست آ جاوے رشتہ دار آ جاوے جھٹ پتر نو ساڈے نال گھلو بازاروں کچھ خریداری کر لیے تے کوئی ماں پتہ کیا آدھی ہے، وہ آدھی ایسا نہیں گھلنا ساڈا شگنا وچ سلام سلام ہے شامل کریے دی چھڑی ہائے نکل گئی ہے جنہ ہائے کیتی ہے۔ میں دعا منگنا جا ونج ویکھو جتھے بہن بھرا دی اکبر نو سہرا پایا اے تہاڈی ہائے نہیں ہے آبی نے، میں بات تھائی نتیجہ کڈے اس گل دا، میں کہ دیندا شگنا چوے او وکھرا نہیں ٹرن دیندی تے جس ماں دا مرن والا ہوئے۔ علی دیا نوہاں تے دھیاں ہلکا بنا کے لیے اکبر دے نال بی بی لیلا دے خیمہ دے در تے قیامت دا منظر آئی، کسے بی بی شام غریباں تو پہلے اپنی مرضی نال سر چادر نہیں لائی، علی اکبر دی ماں سر تے ردا ہے، ردا تے قرآن آسمان المو کر کے پیا دی دعا دا معیار وی کھے لیے اکبر دی ماں مضمون کسے ذاکر نو بھی اقصو باش علی اکبر دا صاحب ممبر تو ان سنا دے سی یہ گلہ میرے حصے چین ضرور قبول فرما لو، اور اس بات وستے میں سفر کر آیا جناب علی اکبر دی ماں عرش علمو کر کے پیا دی حسین دا اللہ، کوئی وقت آسی میں اکبر ماں کر کے سڑے سی بی بی آلیہ کہ اکبر بلا ماں دی دعا قبول ہو گئی ہے، بڑے قدورن جناب علی اکبر اور 28,000 بندہ مارے سرکار علی اکبر نے میدان کربلا چاہے میں نہیں لگتے سرکار علی اکبر ان وقت نہیں جو میں سرکار دیو جنگ تو ان سنا کے پھر تو ان مسائب سنا ماں حسین دے پتر نو مجبور سمجھ کے نہ روی آئے ہم شکل محمد سمجھ کے روی آئے ازادارو اوکھا ویلا وین دو گھران تک روسو ازادارو جڑے ویلے نگاہ پائی گئے مظلوم دی فرمیندن اکبر ماں دا سلام کر علی اکبر ماں دے خیمہ دے در تے آگے پہ دینا ماں ماں اکبر دا سلام ہوگی سیہ سنیوں میں نہیں گلہ جواب دے ماں گل لگ گئی ہو سی ماں داڑی چم لئی ہو سی 18 ورہیں بعد پتر ماں سدیا ہی میں ممبر دی قسم ہے کوئی ایڈی حوصلے علی ماں ہائی علی اکبر دی لڑک نا دا ہٹا کے پہ یادی اکبر ماں دا خیمہ دا پچھا نوں رہ گیا تیری ہائے نکلیے بی بی اندے بین نکلے جڑے ویلے زینب رو کے پیا دیے داڑی چوم لے پتر مرن پیا ویندے مرحبا علی اکبر دی موت ہائے کیتی گئی شالا بڑے کسے غم میں جائے نہ کرو بسم اللہ کرام بڑے حوصلے نال جنہ راج کرو منے
علی اکبر دی ماں نے اپنے خیمے چ ایک مسلہ بچھایا، مسلے تے چادر بچھائی، آپ مسلے دے محراب والے پاسے بہ گئے۔ بی بی علی اکبر جی آ گئے ہیں تو ماں دی حسرت ہے، ایک وار میری جھولی ہے سم تواری ہائے نکلی ہے، علی دیا دھیاں دے پوں وین آئے، جیڈا جو کڑیل جوان ہے علی اکبر بادشاہ مسلے تے لیٹ گئے، سر ماں دے زانوں تے رکھے، یہ ذہن وچ رکھو پتر مرن والا ہے، ماں ونگرے والاں وچ ہتھ بیٹھی مرن دی تے رو رو کے پیا دی اکبر ہن میں ماں کر کے بلا۔ اکبر آ کے ہائے میری اللہ راہ سڑ ماں تاری ہائے نکلی، علی دی دھیاں دی نہ نکلی ہو سی، علی اکبر دعائی ہو جا سلام کیتا ہے غازی ترے میری مٹی تے بیٹھا ہے، دل اکبر رو کے آکھے عباس دے جیندے میری رول ونجن والی اما۔ اس اگلے جملے تے میں پوری دنیا چ امام بارگاہ علی اکبر دے مصائب وچ ہلدے ویکھے نا، جڑے ویلے ماں کہ اکبر 18 وریاں چ کچھ نو منگیا، اج مانگ تے میں دیواں، ماں دے پیراں تے ہاتھ رکھ کے پیا دے ماں جو منگا مل سی، بی بی علی اکبر جے تو جینا ہے جے لیلا وس دیے تو مانگ تے میں دیواں، دینا راج کے مکان دے وڑیے، ماں دے پیر ناپ کے پیا دے اماں وقت وڈے گھر دی نو ہے میں مرن دی اجازت ہے، میرا مولا دے دا حد ماتم مستو سے مولا قبول فر بڑے گھر دی نو ہے، او سلے بی بی وین کر کے آدی غازی تیرے جی دے اکبر تے موت مرحبا اللہ راضی نے چل اپنے کسے کم میں تسی ہائے نہ کرو تیرے جیندے علی اکبر تے موت، اے واہ شہید میدان کربلا جناب علی اکبر جنان دی طاعت الحنف ماں نے ولائی جی جی۔ اچھا اس دی علت جہت وجہ کیا ہے؟ ماں اس وجہ تو طاعت الحنف ولائی گئی، بی بی رو کے پیا دی اکبر باروں ہر کوئی پیا دے ماں سید زادی نہیں، کسے ماں دے دا پتری ہو بین نہ خدا نہ کرے گلی بازار جو کوئی لڑائی ہو جاوے کو کنڈی چا مرے سی تے آپ دروازے گے چا کھلو سی تے پترا نہ کھے سی میرے کو چوکھے ہو جیندہ ہوئی ہیکتے ہوئے اکبر اللہ تیری ہائے قبول کرے، تیرے دل جو ہائے نکل دی پئی ہے بھائی ماں حسین دے راضی ہو بھی جیندہ ہوئے بھی ہیکتے ہوئے محمد یا ماں رو کے پیا دی اکبر بارو ہر کوئی پیا دے ماں سید آدی نہیں، پوترے محمد جتنا سونا 9 لاکھ آئے اکبر دی جوانی لٹن بارو ہر کوئی پیا دے پتہ نہیں ماں اجازت دے وے یا نہ دے وے، ماں راضی نہ ہوئے تا پیو موت آلے پاس سے کمی ٹورے، یہ جملہ سنو تے گھر تے رون دے جاؤ تات الحنق ولا کے بھی پیا دی باہر نکلے نا تیری تات الحنق وے کے کربلا لین پتہ تا لگے تیری ماں بنن واسطے زہرا میرا انتخاب کیوں کیتا، اکبر تیرے کان ماں او چاہی دیا جڑی کولو انج لگ جاوے جویں لگدا ہی پوچھنا، مرحبا مرحبا صدقے شامل او رون دے سہی جند کئی نقصان ہو، کدی تسی اپنا ایتھے بہانا ویکھو اپنی حاجات ویکھو اپنی دعاواں ویکھو، کسے تو بندے اپنے دتے ہوئے نقد پیسے لینے ہوئے نا نقد پیسے دتے ہوئے تے بندہ منگن ٹر جاوے ہوندے بوئے تے تے اللہ نہ کرے گوں دے دروازے تے جوان پتر دا جنازہ پیا ہو، بندے چ کچھ انسانیت ہوے نا نہ ان چ ایسی پیسے آندا بلکہ ان دے نال غم میں شریک ہو سی، انج گل ہے کیڈا غریب آکھاں یا کریم آکھاں حسین نو، ایک پاسے دھی دا جنازہ ہے ایک پاسے پتر دا جنازہ ہے، کوئی صحت منگدا ہے تا حسین آ دے لے جا، کوئی پتر منگدا ہے تا حسین آ دے لے جا، لیلا دی اپنی قسمت، مرحبا مرحبا بسم اللہ، کیڈا کریم آکھاں یا غریب آکھاں میں حسین نو، اتھے جنازے پیو میں تو پھر بھی تو خالی کوئی نہیں ویندا، یہ سنیو مگ گیا میرا بیان میں تھائیں دو وین کر دینا، جناب علی اکبر تات الحنق ولا کے ٹورن اور جناب علی اکبر دا گھوڑا حضرت عباس لے کے آئے، دیرے دار لوگ تشریف فرماؤ عزت افزائی واسطے جدا میزبان مہمان نو ٹوریا تو گھوڑے دی واگ چ ہاتھ رکھ دے، جڑا گھوڑے دی واگ چ ہاتھ رکھ دے اس دا منہ سوار ال نظر پھر دی عظیم تے رقاب تے بجتنے زور نال سوار ہوئے میں واگ جھلاں، اے اللہ دے آسمان تلے پہلا تے آخری منظر بنے ہیں عباس دا ہاتھ واگ تے منہ 9 لاکھ فوج آ،
رو رو کے پیا دئی ارمان ہے میں ایک حملے دی اجازت مل جاوے ہاں میں 900,000 نو دسا ہاں جو امام اکبر جے پوتر کے دے اوکھے پلے دی ہیں اور اے واحد شہید ہے اے جملہ پڑھن لگیا میرا وجود کم بندے واحد شہید علی اکبر واحد شہید ہے جن دے گھوڑے دی رکاب وچ حسین ہاتھ پائے رکاب جی کیڑا مقام ہوندے رکاب وہ جا ہوندی ہے جتھے سوار اپنے پیر رکھ دے ہائے حسین پتہ نہیں کتنا پیارے علی اکبر جتھے اکبر پیر رکھدا ہے نا اوتھے حسین اپنا ہاتھ رکھیا ہے سیدہ دے چاڑا بڈھڑا چڑا وینا مرحبا مرحبا آؤ کربلا بنا لویے سیدہ دے چاڑا ارمان آج نکھڑی ہوئی ہا میں بانیاں منت کرے سا جڑا تابوت برآمد ہوئے اکبر دی بھین دا تابوت پردیش رکھیا ہے امت دیاں ڈریاں ہوئی ہیں ایک اگلی بھی منت کرے سا جڑے جوان اکبر دا جنازہ چاہو جا کے بھین بھرا دا جنازہ کٹھا چا کریا ہے ماتم کر کے کیا ہے اللہ جانے اکبر نو ملی ہے یا کوئی نہ واہ بھائی واہ کوئی دیر لگی ہے جن مسلا کچماتم دے سیدہ دے اکبر نہیں آج نانا بن کے چاڑا ماتمی جوان اکبر رکاب وچ پیر پایا او بھج پئی آئی جن ٹرن دا ول نہیں آندا جن زینب دے ٹرن تے ارمان نہ لگے ہوندا اپنا نصیب زینب دا بھجنا او وی دوڑیے جڑی لاہور وچ رول کے مر گئی ہے رقیہ دا بھجنا او وی دوڑیے ہزارو جن دا مسلم ٹر گیا کرو سوال وسیم عباس لیلا چڑھایا یا بھینا چڑھایا منبر دی قسم میں ساریا تو پہلے تو میں دیا لے ہاتھ رکھا بچایا اولے اولے آدھی چڑھا میں رات دی پرنی او نہ میرے ساورے رہ گئے الحمدللہ علی اکبر دی مکان ہو سکتا ہے کہیں دی آخری ہوئے مرحبا قبولیت دا ٹائم اکبر دا جناز ہوئے تے شام آلے ناوین اکبر دا جناز ہوئے تے مدینے آلے ناوین اکبر دا جناز ہوئے تے ایران آلے ناوین ہو نہیں سکدا آج سارے جو آئے ہوئے تا کوئی بھی اولاد بیٹھے تا جھولی پھیلاوے ہو سکتا ہے میرا کوئی سنی بھی رہا ہوئے کوئی میری دھی بہن ہوئے جڑی بھی اولاد ہوئے انہا بہنہ نو نیدر نہیں آدھی جنا دیا جھولی آج پتر کوئی نہیں ہے آؤ میری بہنہ میں اکبر دی ماں تو کن پتر مانگ کے دے جاوہاں ہر بی بی اکبر دی دہاڑی میں چم دیئے ایک نکی جی بہن چھیاں مہینے آدھا پھر آئے گھوڑے دے کولا کیا دی رہا دیو میں اکبر نال اصغر ملاوے آیا آدھی ارمان آج اصغر جوان ہوئے بسم اللہ کر علی دیاں دھیاں راضی نے علی اکبر گھوڑے دی زین چے کوئی بی بی اے جڑی محمد سمجھ کے علی اکبر دے ہاتھ پہ چم دیے اجے بہادر سرکار جڑا میں اکثر تڑا لے اوی اے میری مرضی اے شبی تو پہلے بھی راضی کے روویں کوئی بندہ معذرت نال اٹھی وے نہیں جڑا جنازے آویں تبا تے ہر کوئی ماتم مدا کرے لیکن جے تئی میں جنازہ برآمد نہ کرواواں جے زیارت کرنی نے تا بیٹھے رہیا اے سر تے برسا پڑ لی ویا اے ہر بی بی اکبر دا منہ پہ چم دی آئی سکینہ رو کے آدھی اکبر بھرا ملنا ہے اکبر دی آواز آدھی آنکھیں گھوڑے تو لے آواں دی لو نہیں لکھو تا بابا مر ویسی اکبر آدھے ود کی میں مل دیئے رو کے آدھی منت لا سجا پہ رکا بچوچا کون جیڑا ماتم نہ
کرے اسگار دا مو چوم کیا دی اکھا کھول سہنا مرن پیا وے دئی اسگار نکیاں نکیاں اکھا کھول کے آ دے بے جھجک ہو کے رہ جا نو لاکھ جانے حضرت عباس دی نگاہ پئیے غریب دے قدماں تے جھنیے ہاتھ بن کے پیا دے مولا جھٹ علی اکبر دا گھوڑا رکیا میری کئی بہن مر وے سی مولا یا اکبر نو لہاؤ یا کو میدان ٹر جا سیدا دے غازی پھرا میں کیویں آکھاں بو اوکھا پلیں دے رہیا عباس تو جان تے اکبر جانے غازی بہنا تو ترے قدم پیچھے ہٹی رہیا ہاتھ دا اشارہ کر کے دے اکبر گھوڑا ٹور اے سلا کی آلے اکبر گھوڑا ٹوریا اے کلہ نے ٹوریا حسین نال ٹوریا اکبر گھوڑا بھجایا حسین ماما لہایا اکبر دا گھوڑا تیز ہویا سیدہ دے زمین میرے پیراں تو نکل جا اکبر دا گھوڑا اینج بھجیا حسین مونج تھار چھڑیا بائی ودھا کیا دے اکبر منزل بلند کریا ترے یا چار منٹ دی حاضری پھر برامدگیاں شروع کراواں روے او جیندا کئی نقصان ہوے ہر وہڑے چک بندہ بختاں لا ہوندے مارو اپنے اپنے وہڑے تے نگاہ ہر ٹبرے چک بندہ بختاں لاؤں دے ہاتھ چاؤ شام دا ٹائم تے اکبر دا جنازہ اے میرے اللہ شالہ بختاں لا نہ روے جڑا بختاں لا روے ود پورا وہڑا روندا اے او کلیری آلیو جڑا حسین چھڑیا اے بختاں لے غازی تلوار چاہیے او جوانو غازی تلوار چاہیے زینب پتھرا دا ماتا قدماں تے ہاتھ لا کے آدے کیوں ٹر دے پتر آئے کنڈ ویکھے ساڈ مار کے پتا ربلا چا غازی آدے میرا ٹور جا فضا میدان ٹر جا جتنی تاریخ شہادت اکبر دا گھوڑا میدان چایا سونی جنگ ودا کریندا دور دور تائی آواز آیا اللہ اکبر شام دا ٹائم ہو آخری مجلس ہوئے مدا قبر دی یاد آوے اکبر تے اکبر دی بھین دا جنازہ ہا ہا بھی میرے ڈھابے تے ہائے تے نکلی او شیعہ سنیو میں دعا منگنا انشاءاللہ تھوڑے دنوں دے بعد میں کربلا جا رہی ہاں جدا علی اکبر دی قبر تے ویسا قبر چ ہاتھ چ پیسا اکھے سا مولا علاقہ ہائی شام دا ٹائم آئی مولا شیعہ سنی آیا جدا تیرا لہنا پڑیا انہاں بڑا پرسا کریا مولا انہاں نے ایک
میں رون دے جڑا منظر اجلا میں پڑھنے منبر دے آمیا پرمن کئی جوان اپنے وسیم عباس جڑا دا سفر منڈی بہاو دین دی میں خط پڑھیا اے سغرا دا اج اونے پڑھ کے سناو زندگی دا کوئی پتہ نہیں متا کہیں دی آخری ہوے ہولی ہولی تھوڑا دی راہ چدیو لے آو اٹھی وے کوئی نہ بندا
دوسرا